ذرا محبت نہ سارے کو سبحان اللہ۔ دلدار جیا کوئی نہیں، غم خار جیا کوئی نہیں، دلدار جیا کوئی نہیں، غم خار جیا کوئی نہیں، دلدار جیا کوئی نہیں، غم خار جیا کوئی نہیں۔ اللہ دی دھرتی تے، اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں۔ ذرا سارے قوم سبحان اللہ۔ اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ماشاءاللہ فاضل نوجوان حضرت مولانا حضرت محمدی صاحب دی محبت اللہ پاک برکت عطا فرمائیں، کن لا کے سنیا جائیں۔ تاجدار ختم نبوت، سبحان اللہ کمو یا نہ کمو، لیکن نبی پاک کی ختم نبوت دا مسئلہ ایمانی مسئلہ، ختم نبوت دا مسئلہ ایمانی مسئلہ، غیرت دا مسئلہ، کن لا کے سنیا جائیں جنہیں سینے دے اندر نبی پاک کی ختم نبوت دا پیار ہے۔ مولانا عبدالغنی محمدی صاحب دا حکم پورا کرن لگا، کن لا کے سنیا جائیں سجا بدو لہرا کے کہنا زندہ باد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جدی لکڑ دی بائنا چکو آڈ گوانڈ وکھے آجیں، تاجدار ختم نبوت۔ دلدار جیا کوئی نہیں، غم خار جیا کوئی نہیں، معراج دی شب رب نے آقا نو بلایا سی، معراج دی شب رب نے آقا نو بلایا سی، سب حور ملائکہ نو رب نے فرمایا سی، فلکاں تے کوئی سوہنا، فلکاں تے کوئی سوہنا، فلکاں تے کوئی سوہنا، میرے یار جیا کوئی نہیں، فلکاں تے کوئی سوہنا، میرے یار جیا کوئی نہیں۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، دلدار جیا کوئی نہیں، غم خار جیا کوئی نہیں، دلدار جیا کوئی نہیں، غم خار جیا کوئی نہیں۔ لدے والے دے باسیاں، گجرا والے دے رہن والے آن، کتاب و سنت دیا پروانے آن، اپنے علماء کرام دی موجودگی دی اندر بڑے قیمتی جملے پیش کر لگا، کن لا کے سنیا جائیں۔ جنتاں وچوں ہون گے اکرام بڑے آلہ، او جام بڑے آلہ، انعام بڑے آلہ، او جام بڑے آلہ، انعام بڑے آلہ۔ اللہ اور آقا دے، اللہ اور آقا دے دیدار جیا کوئی نہیں، دلدار جیا کوئی نہیں، غم خار جیا کوئی نہیں۔ آخری فرمائش تے گل مکاواں، مولانا عبدالغنی محمدی صاحب دا حکم پورا کر لگا، بڑی محبت دے نال۔ جھوٹا دعویٰ کیتا ہے، جھوٹا دعویٰ کیتا ہے، میرے زیا تو میرے زیا لانتیاں دور فٹ منہ، جھوٹا دعویٰ کیتا ہے نبوت دا تو میرے زیا لانتیاں دور فٹ منہ، جھوٹا دعویٰ کیتا ہے نبوت دا تو میرے زیا لانتیاں دور فٹ منہ۔ انی بڑی دور فٹ منہ، اگلا جملہ گل نیڑے لاواں، وقت بڑا کم ہے، 70-80 جملے پیش کر رہے ہیں، گل مکاواں، ساریاں بول کے جواب دینا۔ مشکل کشا کون ہے؟ سارے بولیں یار گل مکائیے، مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑیاں بنان والا کون ہے؟
اولادہ دی تقسیم کرنے والا کون ہے؟ تائیں تیرا پیر عبدالعظیم ربانی گلی گلی پیغام دیندہ پھردا ہے، تیرے کماں وچ کسے نو دخل کوئی نہیں، جو چایا بنایا تے تو اللہ، تیرے کماں وچ کسے نو دخل کوئی نہیں، جو چایا بنایا تے تو اللہ، اے سارے جہان دا کارخانہ قدرت نہ چلایا تے تو اللہ، چن تارے بنائے تیرے، چن تارے بنائے تیرے، جے سورج چمکایا تے تو اللہ، اپو اپنے کماں تے سارے آنو وکھوں وکھے لگایا تے تو اللہ، اپو اپنے کماں تے سارے آنو وکھوں وکھے لگایا تے تو اللہ، چمکنا چننو لشکنا تارے آنو جو عنایت فرمایا تے تو اللہ، چمکنا چننو لشکنا تارے آنو جو عنایت فرمایا تے تو اللہ، خوشبو پھلانو بخشی تے تو بخشی، جو بن حسن نتایا تے تو اللہ، مسلمان دا کم نہیں نام منے، جے قرآن حدیث بیان ہو جائے، دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی، راہ رست غار انسان ہو جائے، کنہ نبی کریم نے زور لایا، چاچا ابو طالب مسلمان ہو جائے، اسے پاسے دی ہمیشائی جے تو ہندی، جس پاسے دے وال رحمان ہو جائے، جھوٹ بول دینے غلط آنکھ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا، عبداللہ بن عبیدہ جان دے نبی پاک جنازہ پڑھا دیتا، بلکہ ویکھو منافق دے گلے اندر اپنا کرتا اتار کے پا دیتا، کہوے اللہ عبداللہ نو بخش دے سارا زور پیغمبر نے لا دیتا، اسے پاسے دی ہمیشائی جے تو ہندی، جسے پاسے دے وال رحمان ہو جائے، جھوٹ بول دینے غلط آنکھ دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا، بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، بھلا نہیں سی شعیب دا جی کردا، چکھے لذتا اس بغار دیاں، انہوں کون پوچھے تو اے کی کرنے، ایتا مرضیاں مالک مختار دیاں، ہاتھ چوکے گواہی دینا، بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، بھلا نہیں سی شعیب دا جی کردا، چکھے لذتا اس بغار دیاں، ہر شے تے قادر قدیر ہے تو، کو سبحان اللہ، ہر شے تے قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا، پانی اٹھے زمین کھلے آر دینا، تھما بعد اسمان ٹکا دینا، تیرا چاہے جو جی اوہ تو کرنا، تگڑے ماڑے یا کولو مروا دینا، نہ پچھم تے آمیں تے نہ پچھے، کئی کے سالی ایدہ لگا دینا، اگر پچھم دے آمیں تے پلے اندر نانی سپنے یاد کرا دینا، ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا، ابرا کافر بیت اللہ نو اٹھانے آیا، تو ابا بیلا نو حکم سنا دینا، او مووی چو کنکر کر دے سر، تو انہ دے بمب بنا دینا، مقصد ہوئے جے خطی نو مارنے دا، مقصد ہوئے جے غاتی نو مارنے دا، او دی سونڈ تے کیڑی لڑا دینا، پلا غاتی تے کیڑی دی کی نسبت، تو اپنی قدرت دے منظر دکھا دینا، حضرت مریم تے جدو بہتان لگا، حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا، حضرت یوسف تے جدو الزام لگا، انہ دی اغل دا بچہ بلوا دینا تڑپ جائی، امی عائشہ تے جدو تو بہتان لگا، ربا آپ شہادتاں پا دینا،
امی عائشہ تے جدو بغتا لگا ربا آپ شاہد تا پا دینا ولولا اس سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک غازا بغتان عظیم امی عائشہ تے جدو بغتان لگا ربا آپ شہادتاں پا دینا تیری صفت مالکہ مکنی نہیں ربانی اپنی گل مکا دے